میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستان لکھاری شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے او جی ایس سٹوڈیو۔ تے میرے سجنو، ساڈی اج دی داستان دا ناں اے جنگ۔ ایہہ جنگ ایمان تے کفر دے درمیان اے، جیہڑی ہمیشہ انڈیا نے شرارت کر کے ساڈے مسلماناں، مومناں، عورتاں، بچیاں تے بزرگاں، مدرسیاں تے مسجداں تے حملے کیتے۔ ساڈی پاک مقدس کتاب قرآن پاک نوں وی شہید کیتا۔ اللہ نے ایسے واسطے ساڈی فوج دی مدد لئی اپنے فرشتے نازل فرمائے تے ساڈی فوج نے اوہدا کی جواب دتا، اسیں تہانوں اج دی داستان وچ دساں گے تے اپنے سورمیاں دے کارنامے وی دساں گے۔ اس داستان دی فرمائش کردے نیں نارکوال 530 توں میاں عبدالرحمن، رفیق گجر، کینیڈا توں حاجی اعظم بیگ، سمندری توں الیاس کمبوہ، شورکوٹ توں شعیب اختر سدل، چک نمبر 199 جی بی ٹوبہ ٹیک سنگھ توں رانا منیر احمد، گجرات توں خرم شہزاد، اسلام آباد توں ڈاکٹر ابن اشتیاق زبیری، چک نمبر 361 جی بی گوجرہ توں محمد علی جٹ، راوی ریان توں طارق علی مغل، رسولپور جٹاں توں راجہ افضل، پنڈ دادن خان توں محمد اصغر، فیصل آباد توں ریاض احمد رحمانی، وہاڑی توں چوہدری فیاض احمد راجپوت، کدر شریف منڈی بہاؤالدین توں ملک شعیب انجم، 83 پلی پنڈ دواکھڑی، ٹوبہ ٹیک سنگھ توں بابا منیر احمد شیخ، چک نمبر 327 مروٹ توں بابا امیر علی، جدہ سعودی عرب توں اللہ رکھا۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ پاکستان دی دھرتی شیر جواناں دی دھرتی اے، جیہڑے موت کولوں وی نہیں ڈردے۔ جدوں جدوں ساڈے پیارے وطن نوں خون دی لوڑ پئی، ساڈی پاک فوج دے جواناں نے اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے۔ سن 65 تے سن 71 وچ تے اس توں بعد کارگل وچ ساڈے شہید ہون والے، نشان حیدر دے تمغے لین والے ساڈے شیر دلیر میجر عزیز بھٹی شہید، میجر شبیر شریف شہید، میجر طفیل شہید، کیپٹن راشد منہاس، کرنل شیر خان تے ہور وی بہت سارے شہید ہوئے تے اوہناں نے نشان حیدر پائے۔ اس توں علاوہ ساڈی فوج دے سپاہی، کرنل، جنرل، جنے وی ایہناں جنگاں دے وچ شہید ہوئے، اسیں اپنے ولوں تے اپنی قوم ولوں اوہناں شہداء نوں سلام پیش کرنے آں۔ میرے سجنو، ہن فیر ہندو بنیے نے شرارت کیتی تے پاکستان تے حملہ کر دتا۔ ایہہ داستان اے شیر دل سورمیاں دی، جنہاں دا ناں پاکستان اے۔ میرے دوستو، پاکستان اک خوبصورت امن دا گہوارہ اے۔ توں کیتی بری شرارت اے، رب کر دیندا اے غارت اے۔ توں ہویا پھردا جھلا ایں، گل پانی توں ودھائی توں، پائی اپنے گل وچ پھاہی توں، توں سمجھیا سی ایہہ کلا اے۔ ایہہ دھرتی شیر دلیراں دی، ایتھے ڈیرے ولیاں قطباں دے، ایہدا وارث سوہنا اللہ اے۔ ایہدا مطلب لا الہ الا اللہ محمد رسول اللہ اے۔ میرے دوستو، پاکستان دی پاک آرمی نے ہمیشہ پاکستان دیاں سرحداں تے پاکستان دی حفاظت کیتی اے۔ انڈیا نے ہمیشہ شرارت کر کے پاکستان تے جنگ مسلط کیتی اے تے پاکستان آرمی نے ہمیشہ اٹ دا جواب پتھر نال دتا اے۔ ہندو بنیا ڈھیٹھ ہون دے نال نال ایڈا کمینہ اے، چھتر کھا کے وی کہندا اے۔ اوہ کی کہندا اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالہ جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ کہندا اندر وڑ کے ماریا سی تے پاکستان۔ ساڈے نال تے رب دی رحمت، ایہدے نال شیطان۔ ساڈا وارث سوہنا اللہ، ایہدا اے بھگوان۔ ساڈے کلے شیر نے جتیا جنگ دا یار میدان۔ ایہناں اپنے بندے مارے جا کے پہلگام۔ لا دتا اے ساڈے اتے مودی نے الزام۔ کردا آپ بےغیرتی تے کرے سانوں بدنام۔ اسیں کراں گے حملہ، آ کے گھلیا فیر پیغام۔ رات ہنیرے آئے ایہدے 80 یار جہاز۔ ایہناں دیاں چڑیاں نوں فیر پے گئے اگوں باز۔ ساڈے فیر شاہیناں کیتی اچی فیر پرواز۔ لگ کے اگے سارے بھجے ویکھ کے جی انداز۔ رفیل رفیل سی کردا انڈیا، اساں مار گرائے۔ فیر اوہ ڈردے سرحداں ولے کدے نہ سجنو آئے۔ مسجد اتے کر کے حملہ گدڑ بنے سی شیر۔ ساڈی فوج نے آکھیا اسی جاں گے پا ہنیر۔ 4 دن اسی صبر جی کیتا، آئے فیر ڈرون۔ ساڈے شیراں مار کے سٹے، بھن دتی جی دھون۔ رونے دے وچ بدلیا فیر جی اوہناں دا گن گان۔ ساڈے شیر جی سرحد اتے بکرے فیر بلاؤن۔ ساڈے شیر جی سرحد اتے بکرے فیر بلاؤن۔ میرے سجنو، اس کمینے انڈیا نے رات دے ہنیرے وچ چوراں وانگوں آ کے ساڈیاں مسجداں تے مدرسیاں اتے حملے کیتے، جیہدے وچ 31 جوان، بڈھے، عورتاں تے بچے شہید ہوئے۔ ساڈی فوج نے حملہ کرن آؤن والے پنج جہاز مار گرائے، جنہاں وچ فرانس توں لئے گئے تن رافیل طیارے وی سن۔ اوہ اینی گل تے نہیں رکے تے فیر ڈرون ساڈی پاک دھرتی تے گھلے تے اسیں اوہ وی مار گرائے۔ میرے سجنو، اس توں اگے دی داستان تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ گودی میڈیا بھونکن لگا ٹی وی اتے آ کے۔ لاہور کراچی فتح جی کیتا پاکستان چ جا کے۔ اسلام آباد تے قبضہ کیتا، نس گیا شہباز۔ چڑیاں نے کی مارنا اڈ کے ساڈا سجنو باز۔ اتے بھونکدے رہندے پر نہیں راہی راہ وچ رکدے۔ جیہڑے کرن غرور خودی تے آخر نوں اوہ جھکدے۔ ساڈی فوج آکھن لگی او۔ ساڈی فوج آکھن لگی، ہن نی صبر جی ہوندا۔ ویکھ لینے آں انڈیا نوں ایہہ بنیا پھردا غنڈا۔ 10 مئی نوں صبح دے ویلے سورج یارو چڑھیا۔ کیتا حملہ فوج ساڈی نے، مودی فیر نی اڑیا۔ پٹھان کوٹ تے آدم پور نوں کیتا یار تباہ۔ ساڈے شیراں وچ گجرات حملہ کیتا جا۔ ادھم پور تباہ جی ہویا، بجلی کیتی بند۔ ساڈے یار شاہیناں آکھیا صاف کراں گے گند۔ چٹے جھنڈے لا کے فیر اوہ معافیاں منگن یار۔ مودی جا امریکہ ڈگا، ایسی پئی سو مار۔ مودی جا امریکہ ڈگا، ایسی پئی سو مار۔ میرے سجنو، ساڈے شاہیناں نے جدوں انڈیا جا کے انڈیا دی گدڑ کٹ کیتی تے مودی بھجا ٹرمپ کول گیا تے جا کے آکھیا، ابا جی، پاکستان بہت ماردا پیا اے، مینوں اوہدے کولوں بچا لو۔ گودی میڈیا وی معافیاں منگن لگ پیا، ساڈے کولوں غلطی ہو گئی اے، ساڈی فوج پاکستان دی سرحد وی پار نہیں کر سکی، اسیں جھوٹھ بولیا سی۔ تے انڈیا دی قوم چڑھ اپنے میڈیا دے پچھے گئی۔ میرے سجنو، اس توں اگے تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ مارے گولے بارڈراں اتے، مارے گولے بارڈراں اتے، فوج گئی سی بھج۔ مار مار کے بمب اوہناں تے، چھڈیا نہ کوئی ہج۔ گاں دا موتر پیون والے کردے یار جی مجھ۔ ساڈے شیر کلے نیں، جس ویلے بدلاں جہاز گھمایا، تینوں ذرا سمجھ نہ آیا۔ میرے دوستو، جس ویلے ساڈا شیر کلا، ساری انڈیا دی فوج جہازاں تے میزائلاں وچ گھیریا گیا تے اوسے ویلے اللہ پاک دی طرفوں اوہدی مدد واسطے اک فرشتیاں دی فوج آ گئی۔ تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ رب سوہنے نے ساڈی فوج دے پردے لئے جی کج، اک جہاز دے پچھے لائے اوہناں چار جہاز۔ پر اوہ قابو کر نہ سکے ساڈا جی شہباز۔ مار میزائل اوہ ڈیگ نہ سکے گجے شیر میدان۔ ویکھ مہارت پائلٹ دی جی جگ ہویا حیران۔ ایسی بھوں بھوالی دتی اڈے کرے تباہ۔ کر کے ٹارگٹ پورا اپنا وطن گیا جی آ۔ سارے ہندو اکٹھے ہو کے کردے پھرن صلاح۔ انج دا پائلٹ اساں نہ ویکھیا جگ جہان تے جا۔ پانی بند کریں توں ساڈا، اسیں نئیں چوڑیاں پائیاں۔ مولے جٹ گڈاسے اتے چوڑیاں فیر چڑھائیاں۔ بھین دا رشتہ دیویں گا توں نالے دیں گا لت۔ چک نہ مودی ساڈے اگے اینی وی توں ات۔ لے اساں کشمیر وی لینا، توڑ دیاں گے ڈیم۔ سارے کڈھ دیاں گے مودی تیرے دل دے وہم۔ جے کر پیریں پے جائیں مودی کر دیاں گے معاف۔ اسیں تے کدی کھچ نئیں ماری، کرنے آں انصاف۔ اسیں تے کدی کھچ نئیں ماری، کرنے آں انصاف۔ میرے سجنو، ٹرمپ دے جدوں مودی نے جا کے پیر پھڑ لئے تے ٹرمپ پاکستان نوں کہن لگا، "چل چھڈ، ایہدے نال بڑی ہو گئی اے، ایس ہن جنگ نوں روک دیو۔" تے پاکستان دے وزیر اعظم نے کہیا، "اسیں تے ایہنوں پہلوں ای کجھ نئیں سمجھیا سی، ایہہ بندہ کھچ اے، ایہہ چھتر کھا کے ای کھلوندا اے۔ چل جے توں کہنا ایں تے اسیں تیری گل من کے جنگ بند کر دینے آں، پر ایہنوں بنھ کے رکھ، ایہہ بہتا نہ بھونکے، نئیں تے اسیں ایہنوں پاگل سمجھ کے گولی مار دیاں گے۔" اس توں اگے صادق بھٹی تہانوں گا کے سنا رہے نیں۔ ہوئی جنگ بند تے ہوئی جنگ بند تے اوہدے ساہ وچ ساہ جی آیا۔ ایسا ماریا شیر نے اوہنوں، پھردا اے گھبرایا۔ وچوں وچ شرارتی بندہ عادت توں نئیں جاندا۔ کراں گا فیر حملہ جا کے، اجے وی ایہو آہندا۔ مڑ جاویں تے چنگی گل اے، بھلا ایہدے وچ یار۔ انج کٹاں گے کھوتے وانگوں جیویں کٹے کمیار۔ ہن تے اتے جھل نئیں پانی، کنڈ کٹاں گے ایہدی۔ ٹھیک کراں گے وانگ طبیباں بری طبیعت ایہدی۔ ہمیشہ زندہ باد رہوے گا ساڈا پاکستان۔ کجھ وگاڑ نئیں سکدا یارو مودی ایہہ شیطان۔ بوڑ کی ایہنے ہن تاں لینا، قوم مارے گی جتے۔ کول چواڑی چنگی ہووے، کھوتے آون سوتے۔ کول چواڑی چنگی ہووے، کھوتے آون سوتے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ساڈی سرکار نے چیف آف آرمی سٹاف حافظ سید عاصم منیر نوں فیلڈ مارشل دے عہدے تے تعینات کر دتا۔ ساڈے ولوں تے ساڈی ٹیم ولوں ساڈے شیر دل فیلڈ مارشل نوں لکھ لکھ ودھائیاں۔ میرے سجنو، اس توں پہلوں ایہہ اعزاز جنرل ایوب خان نوں ملیا سی۔ پاکستان دے ایہناں محافظاں نوں اللہ سلامت رکھے تے ساڈے سر تے قائم رکھے، ساڈیاں سرحداں دی حفاظت کردے رہن۔ پاکستان قائم رہن لئی بنیا اے تے قیامت تک قائم روے گا۔ پاکستان فوج پائندہ باد، پاکستان ہمیشہ زندہ باد۔ تے میرے سجنو، ایہدے نال ای جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ ساڈے چینل نال جڑے روو، ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو تے سوہنے سوہنے کمنٹس کرو تے اپنے ناں دے نال اپنے شہر دا ناں ضرور لکھو تاں جے تہاڈا ناں فرمائش وچ شامل کیتا جا سکے۔ میرے سجنو، ایہدے نال ای اللہ حافظ، اللہ حافظ۔